ਨਾਲੋਂ ਬੰਦਿਆ ਤੂੰ ਨਾਤਾ ਤੋੜਿਆ, ਜਿੰਨੇ ਤੇਰਾ ਇੱਕ ਜੋੜ ਜੋੜਿਆ। ਅੱਲਾ ਸ਼ੇਰ ਵਰਗਾ ਮੈਨੂੰ ਨੀ ਕਿਧਰ ਲੱਭਦਾ, ਯਜ਼ਦਾਨੀ ਬਗੈਰ ਸਾਡਾ ਸਟੇਜ ਨਹੀਂ ਜੇ ਫੱਬ। कादिर वो नहीं है जिससे कभी बन सकती नहीं एक मक्खी भी। सुभान अल्लाह। नबी के आरख खिदमत अंदर ते ना करेट दलेरी, ते माई ने क्या बस काफी है मैनू। अल्लाह माई के आवाज काफी है मैनू, हुब मुहम्मद तेरी। आदम कट बहिश्तों ते किन्ने साल रोया, देखो हजरत नूह नबी ने ते किन्ना को दुख उठाया। चीर दिता ज़करिया ताई, ते सारे उत्ते रख यारी। अय्यूब दे। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना। मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिलहु फला हादिय लहु। व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद वबारिक वसल्लिम अलैहि कसीरन कसीरा। रब्बि इश्रह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। अम्मा बअदु फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। फलअल्लक बाख़िउन नफ़्सक अला आसारिहिम इल्लम यु'मिनू बिहाज़ल हदीसी असफ़ा। सुभान सदक़ल्लाहु मौलानल अज़ीम। आबाब मुकर्रम, सामीन मुहतरम, आज मोरखा 4 ज़ुल्क़ादा सन 1446 हिजरी बमुताबिक 2 मई सन 2025 खुतबा जुमातुल मुबारक। आजकल एक लफ्ज़ आम तौर पे सानू सुनन वास्ते मिलता है कि जदों किसी नू दीन वाले पासे बुलाया जाए, बाज़ ऐसे लोग जो नमाज़ां भी पढ़ते हैं, रोज़े भी रखते हैं, अल्लाह की इबादत का इत्माम भी बड़े शौक व ज़ौक़ नाल करते हैं,
لیکن نماز تو بعد انہوں نے دعوت دیتی جائے کہ بیٹھو تھوڑی دیر دین دی گل ہوئے گی، کوئی حضرت صاحب تقریر فرمان گے یا پروگرام والے دن تو پہلے دعوت دیتی جائے کہ فلاں دن پروگرام ہے، تو عام طور پہ ایک جملہ بولیا جاتا ہے کہ ساڑھے کول وقت نہیں، ساڑھے کول ٹائم نہیں۔ دین دی بات سننے واسطے ساڑھے کول وقت نہیں ہوتا۔ یہ برعکس ہر لچر ہر بازاری محفل واسطے ساڑھے کول وقت بڑا ہے، موبائل استعمال کرنے واسطے ساڑھے کول وقت بڑا ہے، ساڑھے کول ٹیلی ویژن استعمال کرنے واسطے اخبار پڑھنے واسطے وقت بڑا ہے، لیکن اگر ساڑھے کول وقت نہیں تو اللہ نے دین واسطے نہیں، نہ اللہ نے دین دی بات کو سننا پسند کرنے ہاں، نہ دین واسطے کچھ وقت دینا پسند کرنے ہاں۔ اس کی وجہ کیا ہے؟ اس کی وجہ یہ ہے جتوں تک میری سمجھ گل آئی ہے، ناقص عقل ناقص علم دے مطابق، کہ بلا خوف و خطر، بلا جھجک، بلا ہچکچاہٹ اسی یہ گل جڑی منہ کہہ دینے ہیں نا ساڈے کول دین واسطے وقت نہیں، اس واسطے کہنے ہیں کہ ساڈا اس دین تے خرچ کچھ نہیں ہویا، بے شک ساڈا اس دین تے لگا کچھ نہیں۔ جدوں ملیا مفت وچ تے سانو یہ قدر بھی اونی نہیں جنی ہونی چاہیے، بلکہ مفت بھی اس انداز نال ملیا ہے کہ سانو پلیٹ رکھیا سجیا سجایا دین سامنے مل گیا۔ تو انسان کا یہ اصول ہے، انسان کی یہ فطرت ہے، عادت ہے کہ جس نعمت تے کچھ خرچ نہ ہویا ہوئے او دی ایڈی قدر و قیمت انسان جانتا نہیں، ایڈی قدر کرتا نہیں۔ دین تو ایک پاسے رہ گیا، اللہ ذوالجلال والاکرام نے اس چیز کا گلا کیتا ہے انسان نال کہ بندیا دین تے ایک پاسے رہ گیا، تینوں تے میری قدر کوئی نہیں۔ وما قدر اللہ حق قدرہ، جویں اللہ دی قدر کرن دا حق بندا سی اے انسان تو اوویں اللہ دی قدر کیتی نہیں۔ پہلے اللہ ذوالجلال والاکرام نے اپنی شان دسی کہ ذرا سوچ تے صحیح میرے بندے، کیا میں قدر دے لائق ہیں کہ نہیں؟ میری قدر کرنی چاہیے کہ نہیں؟ تے جے میں قدر دے لائق ہیں، قابل عزت قابل احترام ہیں، اے بندے پھر تو میرا احترام نہ کرے، میری قدر نہ پچھانے، پھر تے تیرے نال بڑا بدقسمت کوئی۔ جتھے آکھیا ہے نا کہ تسی میری قدر نہیں کیتی جویں کرن دا حق ہے، اس تو پہلا اپنی شان دسی ہے۔ آؤ ذرا میں آیت پڑھن لگا، 17 میں سورت کا نام ہے سورت حج۔ یا ایھا الناس ضرب مثل فاستمعوا له سبحان اللہ ان الذین تدعون من دون اللہ لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب
والمطلوب سبحان اللہ وما قدر الله حق قدره إن الله لقوي عزيز. سبحان اللہ اللہ فرمان دے رہے ہوئے لوگوں تو ایک مثال دین لگا ذرا کان لا کے سنیا جے مثال دے لگی اللہ نے نہیں آکھیا یا ایوہ الذین آمنوا اے ایمان والے ہو دھیان نال سنیا جے نہیں آکھیا ایوہ الناس پاویں ایمان رکھ دے ہو پاویں نہیں میری اس گل پہ سارے لوگی ذرا کان ضرور کرے میری مثال غور و ضرور سنیا دے ایمان والے ہو تسی بھی بے ایمانو تسی بھی اللہ جڑے جڑے انسان ہو نا زورے پر مثلاً ایک مثال بیان کی دی جاتی ہے فَاسْتَمِعُوا لَهُ یہ نہیں آکھا سنیا دے آکھا کان لا کے سنیا علماء نے رابطہ کریا جنہاں تو ہم ترجمہ دسن گے جیرا دینا کہ صرف سنیا جے پھر لفظ ہونا سی اسمعوا لہ سنو بس آکھیا استمعوا لہ کان لا کے ذرا سنیا جے ان الذین تدعون من دون اللہ جنہ لوگاں نو تسی اللہ تو سوا پکار دے ہو لن یخلقوا ذبابا ولو اجتمعوا لہ اللہ فرماتے نے سارے دے سارے لوگی اکٹھے ہو جان سارے رل جان مل جان جڑ جان جمع ہو جان اللہ فرماتے نے میں نہیں کہندا مینوں گجراں والے جڑا ایک شہر بنا کے وکھا دین عالم چوک جڑا ایک ایریا بنا کے وکھا دین اور اس ہاٹ جڑا ایک علاقہ مینوں تعمیر کر کے وکھا دین اللہ فرماتے نے نہیں میں تے عالم چوک دے گندے نالے دا بھی مطالبہ نہیں کرتا اللہ فرماتے نے میں یہ نہیں کہندا میری زمین ورگی ایک زمین بنا دیو میں یہ نہیں کہندا میرے آسماناں ورگا ایک آسمان بنا دیو میں یہ نہیں کہندا میرے جلائے ہوئے چشمیاں ورگا ایک چشمہ چلا کے بخا دیو میرے دریاواں ورگا ایک دریائی بہا دیو میرے سورج ورگا ایک سورج چاڑ دیو میرے چاند ورگا ایک چاند چمکا تے دمکا دیو اللہ فرماتے نے میں یہ نہیں کہندا سارے جڑ جاؤ گڑ جاؤ مل جاؤ لن یخلقوا ذبابا مینوں ایک مکھی بنا کے وکھا دیو اللہ فرمایا نہیں بنا سکتے ایک مکھی بھی نہیں بنا سکتے والا وجتمعوا لہ اس کام واسطے سارے نے سارے مل جان ایک بندہ نہیں دو نہیں چار تیرہ نہیں 10 20 نہیں سارے نے سارے مل جاؤ اللہ فرماتے نے نہیں بنا سکتے اچھا بنانا تے دور دی گل ہے اللہ فرماتے نے ایک اور چیلنج ہے وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنقِذُوهُ مِنْهُ اللہ فرماتے ہیں یہ سارے پہنچے ہوئے یہ سارے بزرگ یہ ساریاں ہستیاں سارے کرنیاں والے سارے بھرنیاں والے اللہ فرماتے ہیں ایک دسترخوان تے بیٹھے ہون انہاں دے سامنے ایک پرات پئی ہوئے اس پرات دے اندر کھیر ہوئے یا حلوہ ہوئے اس حلوے وچوں یا اس کھیر دی پرات وچوں ایک ذرہ کھانے دا میری مکھی اڑا کے لے جائے تے واپس بھی نہیں لے سکتے سبحان اللہ لا یستنقذوہ منہ مکھی کو بھی اپنا کھانا کھو سکتے نہیں کھو سکتے پہلی گل ہے مکھی بنا نہیں سکتے کیونکہ مکھی سب تو حقیر مخلوق ہے نا جی
وہ کسی نے کسی مولوی صاحب نے پوچھا سی نا مولانا یہ مکھی اللہ نے کیوں پیدا کیتی ہے؟ مولوی صاحب جواب بڑا سونا دیتا سی آندے نے اللہ نے حکمراناں دا غرور توڑن واسطے پیدا کیتا جی بڑا بڑا حکمران ہوئے نا مکھی میں نہ کو چڑے چبا دیں کدی اینج ہوتا ہے کدی اینج ہوتا ہے وہ کرسی کرسی کرنے والے اور کرسی چین نہیں لین دے دی نکی جی مکھی وہ ناکے دم کر چھڑ دی تو فرماندے نے حکمرانہ دا غرور توڑن واسطے پیدا ہوئی تو اے حقیر مکھی سارے رل کے بنان جوگے نہیں تے 2.5 کلو دا منڈا 3 کلو دا منڈا اللہ اکبر سارے دے سکتے قادر وہ نہیں ہے جس سے کبھی بن سکتی نہیں ایک مکھی بھی سبحان اللہ قادر وہ نہیں ہے جس سے کبھی بن سکتی نہیں ایک مکھی بھی مکھی تو بنانا دور رہا ایک بار بھی بدلا جا نہ سکا سبحان اللہ اے خالق کل اے مالک کل اے رازق کل اے حاکم کل سبحان ہے تو رحمان ہے تو کوئی تیری صفتیں پا نہ سکا ہر شے پہ تصرف ہے تیرا جب حکم دیا تب می برسا اے مالک ابر سے تیرے سوا ایک بوند بھی کوئی گرا نہ سکا یہ ساریاں اختیار تے مرضیاں گریاں نے تو اللہ فرماندے نے وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا جے مکھی انہاں دے کھانے وچوں کچھ لے کے اڑ جائے لا يَسْتَنْقِذُوهُ مِنْهُ او دے کول کھو نہیں سکتے ضعف الطالب والمطلوب منگن والے بھی کمزور تے جے کول منگدے نے او بھی کمزور تے شاذور کون ہے اگلی آیت وچ فرمایا وما قدر اللہ حق قدرہ جڑے کمزور نے انہاں دیاں دست بوسیاں کر دے ہو قدم بوسیاں کر دے ہو انہاں دے سامنے سجدہ ریزیاں کر دے ہو انہاں دے سامنے منتاں منوتیاں کر دے ہو چڑھاوے چاڑ دے ہو چٹے ککڑ لے کے جاندے ہو بکرے چھترے لے کے جاندے ہو پکیاں پکائیاں دیگاں لے کے جاندے ہو جڑے کمزور نے انہاں دیاں خدمتاں کر دے ہو جڑا شاذور ہے اودی قدر ہی نہیں کر دے وما قدر اللہ حق قدرہ ان اللہ لقوی عظیم وہ بڑا طاقتور بھی ہے تے بڑا زبردست بھی ہے کون کبھی عزیز کبھی طاقتور تے عزیز زبردست کون اللہ کبھی عزیز کون ہے اللہ اکبر یہ تو دنیا کی مثال دسی نا کہ میں دنیا دے اے کچھ کر سکنا اے مکھی نہیں بنا سکتے میں انہاں کچھ بنایا میری قدر نہیں کرتے ایک ہور مقام تے اللہ نے آخرت کا کچھ نقشہ کھینچا ہے آج تسی میری قدر نہیں نہ کرتے ایک ویلا آئے گا تو میری قدر آئے گی آؤ قرآن کا ایک ہور مقام سناواں یہ 17واں پارہ پڑھیا ہے سورت حج ہے اور سورہ زمر 24واں پارہ ہے اللہ فرماتے ہیں وما قدر اللہ حق قدرہ والارض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات
बियमीनिही सुब्हानहु व तआला अम्मा युश्रिकून। सुभान अल्लाह। अल्लाह फरमाते ने अज ते मेरी कदर नहीं करते जिवें कदर दा हक बनदा है। एक वेला आएगा वल अर्ज़ु जमीअन क़ब्ज़तुहु यौमल क़ियामा। सारियां दियां सारियां ज़मीनां मेरे कब्ज़े विच होणगियां। अल्लाह अकबर। सत्ते ज़मीनां अल्लाह ने अपनी एक मुठ विच पकड़ियां होण। हैन ते अज भी अल्लाह दे कब्ज़े च ने ना, लेकिन क़यामत वाले दिन खसूसी कब्ज़ा एक मुठ विच होणगियां सारियां ज़मीनां। वाह मेरे मालिका तेरी मुठ किड्डी है। सुभान तू अल्लाह। ही जान क्यों भाई। अल्लाह अकबर। फरमाया एक वेला आएगा जदों तुहानू मेरी कदर आएगी, जदों नानी गिट्टे आए। माने कितने वल अर्ज़ु जमीअन क़ब्ज़तुहु यौमल क़ियामा। ओदे कब्ज़े च क़यामत वाले दिन सारी ज़मीन होवेगी। वस्समावातु मतवियातुम बियमीनिही। सत्ते दे सत्ते आसमान अल्लाह ने अपने सज्जे हाथ ते लपेटे होंगे। सुब्हानहु व तआला अम्मा युश्रिकून। जेड़े तुसी अल्लाह नाल शरीक करदे हो ना, अल्लाह उन्हां शरीकां तो पाक है। अल्लाह अकबर। तो दीन को एक पासे रह गया। अल्लाह जुल जलाल फरमाते ने इंसाना दे उत्ते मेरी कदर नहीं। एक मकाम ते अल्लाह ने एक होर अंदाज में शिकवा कीता है। इत्थे भी अल्लाह ने सारे इंसानां नूं बुलाया, ईमान वालियां नूं या काफरां नूं, मुनाफिकां नूं, यहूदियां नूं, ईसाइयां नूं, सिखां ते हिंदुआं नूं अल्लाह ने मुखातब नहीं कीता। इकट्ठा सारे इंसानां नूं मुखातब करके फरमाया या अय्युहल इंसानो मा गर्रका बिरब्बिकल करीम अल्लज़ी खलक़का फसव्वाका फअदलक फी अय्यि सूरतिन मा शाअ रक्कबक। सुभान इन्फितार, सूरत इन्फितार 3 पारा। अल्लाह फरमाते हैं ऐ इंसान एक गल ते दस या अल्लाह की हुक्म है। फरमाया मा गर्रका बिरब्बिकल करीम। एडी इज्जत वाले तेरे रब तो तेनू दूर किन्ने कीता है। केड़ी शय ने तेनू रब तो दूर कर दिता है। अल्लज़ी खलक़का, अल्लाह ते ओए जिने तेनू पैदा कीता है। फसव्वाका, फिर तेनू बराबर कीता है। फअदलक, फिर इंसाफ नाल तेरा जोड़ जोड़या है। किने जोड़या है? क्यों रब नालों बंदिया तू नाता तोड़या, जिन्ने तेरा एक जोड़ जोड़या। सुभान अल्लाह। क्यों रब नालों बंदिया तू नाता तोड़या, जिन्ने तेरा एक जोड़ जोड़या। अखां विच मोती जड़े गोल गोल ने, सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने। और चिड़ियां ममोले ने शंगारे रब ने, मोरां उत्ते रंग किवें चाढ़े रब ने। सुभान अल्लाह। चिड़ियां ममोले ने शंगारे रब ने, मोरां उत्ते रंग किवें चाढ़े रब ने। कोयल ने सुनाए मीठे मीठे बोलने। कोयल, कोयल पता ही कोयल दा हाँ जी जी। जानते हो, भावें तुहाडे कोई किसी नूं ओहदी आवाज़ भी कढनी होंदी होवे। अल्लाह अकबर। बहरहाल ओ माहौल क्या प्यारा माहौल होता है कि बाहर खुली फजा सेह विच या किसी डेरे ते लेटे होई ना मंजी ते उत्तों कोयल दी सोहनी दी आवाज़ होंदी ते वाकई करना च रासी कोल दी है। बेशक किने बनाई है? अल्लाह।
اور چڑیاں ممولے نے شنگارے رب نے مولا تے رنگ کیویں چارے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے کہ سارے اختیار میرے اللہ کول نے اللہ اکبر تو اللہ فرماتے ہیں میں پیدا کیتا میں تیرا جوڑیا فی ای صورت ما شاء رکبہ پھر جیویں دا تینوں چاہیا تیری ترتیب تیری ترکیب تیری تصویر پیدا کر دیتی اللہ فرماتے ہیں قدرتاں تے میریاں نے پر تینوں کیڑی شے نے میرے تو دور کیتا ہے ذرا سوچیے ہم کینے کیتا ہے سانو اللہ تو دور کیتا شیطان نے سانو اللہ کو دور کیتا گانیاں نے سانو اللہ کو دور کیتا ڈرامیاں تے فلماں نے سانو اللہ تو دور کیتا دنیا دیاں رنگینیاں نے سانو اللہ کو دور کیتا آرائشاں تے زبائشاں نے اللہ فرماتے نے میرے نال پیار پا لے یہ ساری چیزاں تے میں آپ عطا کرن والا اللہ اکبر تو میں عرض کر رہا سا کہ ساڈے کول اللہ دے دین واسطے وقت کوئی نہیں کیونکہ ساڈا دین تے بولو کچھ لگا پلیٹ تے رکھیا رکھایا سانو دین مل گیا اللہ اکبر لیکن وہ لوگ کہ جنہاں دا دین واسطے کچھ لگا ہے کسی دا مال لگیا کسی دے لال لگے کسی دیاں جانا لگیاں دین دی قدر کیتی تے انہاں لوکاں کی آؤ ذرا اللہ ذو الجلال والاکرام دا قرآن سنیے کہ سانو دین دی قدر کنی ہوئے اور دین دی قدر انہاں لوکاں نو کنی ہو سی اے پارا آ گیا 21واں سورت کا نام ہے سورت عنکبوت 20واں پارا ہے سورت عنکبوت شروع ہو رہی ہے اللہ فرماتے ہیں الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون کیوں بھائی اور اللہ کا رسول ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہ بندے دا ایمان مضبوط ہوئے گا اونی بندے دی ازمائش بھی سخت بڑی ہوگی اے نہ آکھو بھائی ساڑھے تے ازمائشاں نے تے ساڑھے تے اللہ ناراض ہے نا نا ازمائش اللہ دی ناراضگی دی دلیل نہیں کیونکہ سب تو بہت آتے اللہ نے اپنے نبیان کو ازمایا جی ازمائش اللہ دی ناراضگی دی دلیل ہے تو کیا اللہ اپنے نبیان نعوذ باللہ ناراض ہی ہے نہیں اللہ دے نبی اللہ دے پیارے تے اپنے پیارے کو اللہ ازمانتا ہے بولو کنہ نو دنیا اندر تنگی دے وے اور دنیا اندر اور تنگی دے وے خاص پیار یا یاران کافر ظالم فاسق لٹ دے کہ پھر دینی موج بہاران حضرت آدم کٹ بہشتوں تے کنے سال روایا دیکھو حضرت نو نبی نے کنا کو دکھ اٹھایا
کی آدھے دین تے دین اسلام ہی ہے نا، شروع تو لے کے آدم علیہ السلام تو لے کے میرے محمد رسول اللہ تک صلی اللہ علیہ وسلم سارے انبیاء دا دین کیڑا ہے؟ کوئی اسلام اسلام یہ سارے دا دین ہے اسلام تے انہاں لوکاں دا دین تے کوئی خرچ ہویا تے انہاں نوں دین دیاں قدراں نے چیر دے تازگری آتائی تے سارے اتے رکھ آری ایوب دے تن پائی بیماری گیٹ مصیبت پاری تے کسرا کیسر رب دے دشمن ایش کرن من باندے ساڑے آقا فاقیاں پاروں تے پتھر پیٹ بنا دے اللہ اکبر. تو فرمایا والا کر فتن الذین من قبل اساں نے انہاں تو پہلے لوکاں نوں بھی آزمایا ہے. اے پارا 21واں سی. ہن آؤ ذرا میں تمہارے سامنے پارا دوسرا تلاوت کرنے لگا. سورۃ کا نام سورۃ البقرہ ہے. اللہ فرماتے ہیں ام حسبتم من تدخلوا الجنۃ ولما یأتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذین آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قریب. اللہ فرماتے ہیں لوگوں کیا تسا گمان کر لیا ایویں جنت میں داخل ہو جاؤ گے؟ چھال ماری ڈنڈا بھی نہ پڑیا تو جنت میں بڑھ گئے. اللہ فرماتے ہیں یہ نہیں یہ ہونا. وَلَمَّا يَأْتِكُمْ مَثَلُ الَّذِينَ خَلَوْا مِن قَبْلِكُمْ جڑے تواڈے تو پہلے لوکی گزرے نے انہاں لوکاں دی مثالاں تواڈے سامنے نہیں آئیاں. کیڑیاں مثالاں؟ فرمایا مَسَّتْهُمُ الْبَأْسَاءُ وَالضَّرَّاءُ انہاں نوں تنگیاں گھیر لیا، دکھاں پریشانیاں نے گھیر لیا تے تھوڑے بہتے دکھ نہیں. فرمایا وَزُلْزِلُوا ہلا دیتا گیا انہاں نوں ہلا دیتا گیا. اتنا پریشان ہوئے کہ پریشانیاں نے ہلا کے رکھ دیتا. سب تو زیادہ حوصلے والی ذات اللہ دے رسول دی ہوندی ہے. لیکن انہاں دی آزمائشاں اور ازمائشاں نال انہاں دا جھنجوڑیا جانا، انہاں دا ہلایا جانا ویکھ کے حتی یقول الرسول او وڈیاں حوصلیاں والے اللہ دے رسول بھی پکار اٹھے. والذین آمنوا معه جڑے انہاں نال ایمان لے آئے سن وہ سارے ساتھی بھی پکار اٹھے. ادھی ادھی رات نوں اٹھدے نے اللہ دے سامنے گڑگڑاندے تے روندے نے تے کی آندے نے متى نصر اللہ اللہ تیری مدد کدوں آئے گی؟ اللہ تیری مدد صحابہ کرام دا تے ازمائے جان والے مومنین دا تے اللہ دے رسول علیہ السلام دا وطیرہ کی ہے. جدو ازمائش ہوندی ہے تے کی آندے نے اللہ تیری مدد تیری مدد. تے ساڈے تے ازمائش پئی ہوندی ہے تے اسی آندے اللہ یہ ازمائش کدوں آئے؟ سن دے ہو میڈیا تے جنگ دا اللہ دی قسم مذاق بنے. جنگ دا کوئی آندے جنگ لگے میں سوٹ سوایا، کوئی آندہ میں جناب سونے کپڑے میں تے پوری جنگ دی تیاری کیتی. یہ جنگ لگنی کدوں؟ اسی تے بڑے خوش ہاں. سانوں تے دی بیاہ دی خوشی نہیں ہوندی جنی جنگ دی خوشی ہوندی ہے. اے پاگل ہوئے گندیو اولادو کی آکھاں میں تو مت پا. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ ساڑھے تو دلیل ہوئی ہوندی ہے نا زیادہ تو زیادہ. کسے نو آکھیے نا
ਇਹਨਾਂ ਜੰਗ ਦਾ ਮਜ਼ਾਕ ਨਾ ਬਣਾਓ, ਸੰਜੀਦਗੀ ਨਾਲ ਲਓ। ਆਂਦੇ ਨੇ ਅਸੀਂ ਮੁਸਲਮਾਨ ਆ, ਸਾਨੂੰ ਕਿਸੇ ਦਾ ਡਰ ਹੈ? ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਸੋਹਣੇ ਨੂੰ ਕਿਸੇ ਦਾ ਡਰ ਸੀ? ਕੀ ਆਂਦੇ ਨਬੀ अलैहिस्सलातु वस्सलाम नऊज़ बिल्लाह बुज़दत सन, बहादुर नहीं, बहादुरां दे बहादुर। उस सोहने नबी ने फरमाया जंग दी तमन्ना ना करया, जंग दी तमन्ना ना करया करो। है ते अज़मैश ही है ना, जंग लग जाना है ते अज़मैश ही। ਅਸੀਂ ਉਸ ਅਜ਼ਮੈਸ਼ ਨੂੰ ਬੁਲਾਉਂਦੇ ਆ, ਕਦੋਂ ਆਏਗੀ? ਤੇ ਅੱਲਾਹ ਵਾਲੇ ਅਜ਼ਮੈਸ਼ ਦੇ ਵਿੱਚ ਆਂਦੇ ਯਾ ਅੱਲਾਹ ਤੇਰੀ ਮਦਦ ਕਦੋਂ ਆਏਗੀ? ਮਤਾ ਨਸਰੁल्लाह, ਅੱਲਾਹ ਤੇਰੀ ਮਦਦ ਕਦੋਂ ਆਏਗੀ? ਅੱਲਾਹ ਫਿਰ ਹੌਸਲੇ ਦਿੰਦਾ ਹੈ, ਤਸੱਲੀਆਂ ਦਿੰਦਾ ਹੈ, ਮੇਰੇ ਬੰਦਿਓ ਘਬਰਾਇਆ ਜੇ ਨਾ, ਡੋਲਿਆ ਜੇ ਨਾ ਤੇ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਇਆ ਜੇ। ਅੱਲਾਹ इन्ना नसरल्लाहि करीब। सुभान अल्लाह। अल्लाह फरमाते ने मेरी मदद बिल्कुल ही करीब है। आज भी ईमान वालियां दे अल्लाह दी मदद बिल्कुल ही इंशाअल्लाह करीब है। आखो इंशाअल्लाह। या अल्लाह साडी मदद फरमा दे। जुमातुल मुबारक दी घड़ियां ने, अल्लाह के घर में बैठे हो और यार की पता केड़ा बंदा किनिया को नेकियां लेके अल्लाह के दरबार में आया, साडी दुआ वो रंग ना ले आए जेड़ी उस बंदे दी खलूस वाली आमीन ही रंग ले आवे। जरा मोहब्बत का मुजाहरा करके ते खलूस भरी ते प्यार वाली पुरसोज आमीन आखो, अल्लाह का अर्श हिला के रख देवे। या अल्लाह इन हालात में साडी खसूसी मदद फरमा दे। तो अल्लाह फरमाते हैं इन्ना नसरल्लाहि करीब, अल्लाह की मदद है बिल्कुल करीब। तो इन्ना लोगों को दीन की कदर सी, जिन्ना लोगों ने दीन वास्ते अपना कुछ ना कुछ खर्च किया और खुशी नाल किया, किसे मजबूर नहीं किया, अपने आप खर्च की। ते खर्च की किया? मैं मेरे माल की गल सुनावा ना, जंगे तबूक का मौका है, मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ऐलान किया, लियाओ भाई चंदा, लियाओ भाई चंदा, साथी कर गए लियाओ भाई चंदा। अल्लाह अकबर। हुण अपील करने वाले मेरे मुस्तफा ने ते अमल करने वाले सहाबा इकराम ने, सुभान अल्लाह, रज़ी अल्लाह अन्हुम अजमाइन। जिन्नी किसी को जो तौफीक है लिया के अल्लाह के नबी सोने के सामने पेश कर रहे। अबू बकर आए, या रसूलल्लाह सारे घर की दौलत लैन दी है। उमर आए, या रसूलल्लाह अद्धी दौलत तुहाडे को लैन दी, अद्धी घर छड्ड आया। उस्मान आए, या रसूलल्लाह वारी 300 ऊंट 300 1000 100 घोड़ा, या रसूलल्लाह 1000 जानवर मेरे वालों कबूल फरमा लो। हाय एक सहाबी ने अखीर ही कर दी। अल्लाह के रसूल सोने फरमाया चंदा दो। हुण दिल विच इंज लगन ही लग गई है कि है मेरे को कुछ नहीं तो मैं कित्थों देआं, देना भी जरूर है ते है भी बल्ले कोई नहीं, कुछ नहीं की देआं। रात का वेला है कि यहूदी को गए, जरा देखो उन्होंने लोगों की तड़प देखिए ते खुदा वास्ते जरा अपने आप से भी गौर करिए। साडा की अंदाज है, साडा की रवैया है, और चंदे नूं सुन के चंदे दा सोच के साडा की रद्दे अमल है। सहाबी कहता है मैं अल्लाह के नबी नूं कुछ ना कुछ देना भी जरूर है, दिल बड़ा करदा है पर पल्ले कुछ नहीं। एक यहूदी को गए ते जाके आंदे ने वे कोई मेहनत मजदूरी है ही ते मेरे कोलों करा ले ते मैनू कुछ पैसे दे दे। हाय सारी रात कुएं विचों पानी कट के डोल नाल खूह चो पानी कट के
اس یہودی دا کھیت سیراب کرتے رہے، وہ دا باغ سیراب کرتے رہے ساری رات، تے بدلے وچ کی ملیا؟ 2 ٹوپے جوان، 2 ٹوپے جمع دے لیا کے اللہ دے نبی کی خدمت پیش کر دیتے۔ آندا ہوئے گا یا رسول اللہ ہے تے ادنا جی پونجی ہے پر سونے قبول کر لے۔ اے جے صحابی رسول تے جڑے سن منافق انہاں کنجراں نوں تے بہانا چاہیے۔ انہاں میرے نبی سونے نوں ساری زندگی بے ایمانہ نامرادہ سکون نہیں رہن دتا۔ یہ آدھے نے لے تیرے ایک ٹوپے جمع تو رب نوں کچھ تھوڑیا آئے رکھو استغفر کی دل تے گزری ہوئے کی صحابی تے تیرے ٹوپے جمع تو رب نہ کوئی تھوڑیا سی۔ اللہ اکبر۔ ایک مائی عورت میرے پیغمبر کی صحابیہ او دا بھی حال ہوئی ہے، اللہ دے نبی سونے نے اپیل کیتی ہے، چندے دا مطالبہ کیتا ہے، پلے کچھ نہیں دے دیواں کی، اخیر اپنا دودھ پیتا بچہ چکے تے اللہ دے نبی دے سامنے لے آئی۔ ہاں کتھوں لے آئیے وہ ہو جائے ایمان، کتھوں لے آئیے وہ ہو جائے جذبات، تے جے ہو جان، جے ساڈے جذبات وہ ہو جائے ہو جان، ساڈے ایمان وہ ہو جائے بن جان، تے کوٹ حساب آئے اور رب نہیں جے بدلیا، رب اگے ہی ہوئی، رب کو رحمتاں دے ذریعے کٹ گئے کوئی، کیوں بھئی اللہ دے سورسز دے اندر کوئی کمی پیدا ہو گئی؟ نا میرا رب دے سورسز دا وسائل دا خالق ہے۔ بچہ لے کے میرے نبی سونے دی خدمت جا گئی، فرماتے نے جنگ تبوک تیاری کیتی، سبحان اللہ، جنگ تبوک تیاری کیتی، تے جدو رسول الہی ایک مائی دائی کوئی بیٹا پاس رسول لے آئی، خدمت اندر حاضر ہو کر، ہائے خدمت اندر حاضر ہو کر ادب و عرض سنایا، لگی ہوئی مال خزانہ میرا، لگی ہوئی مال خزانہ میرا، میں چوری تیری پایا، میرے نبی سونے نے بچے نوں گود تے لٹا لیا، بٹھا لیا، پر آپ فرماندے نے بی بی اے تے دس اسی اوتھے جنگ کرن چلے ہاں کہ بال کھڈان چلے ہاں، اے بی بی اسی نوں کی کراں گے؟ تے بی بی دی آنکھاں جو مٹھے مٹھے آنسو، ذرا سوچو تصور کرو، تو یار اپنی ذات تے اس چیز نو لاگو کر کے سوچو، اکھاں وچوں مٹھے مٹھے آنسو، تے کہندی ہوئے یا رسول اللہ مینوں نہیں پتہ ہے تلوار چلان جوگا نہیں، مینوں بھی پتہ ہے تیر اٹھان جوگا نہیں، سٹن جوگا نہیں، نشانے بازی جوگا نہیں، نیزہ بازی انہوں نہیں ہوتی، یا رسول اللہ مینوں سارا پتہ ہے، پر سونیا کوئی تیر آن لگے نا دشمن دا تواڈے ال تے اگے میرے منڈے نوں کر دیا، یا رسول اللہ جیڑا تیر لگے تانوں نہ لگے اینوں لگ جائے، جنگ تبوک تیاری کیتی، جدو رسول الہی ایک مائی دائی کوئی بیٹا پاس رسول لے آئی،
रख खिदमत अंदर ते ना करे दिलेरी ते माई ने क्या बस काफी है मैनू माई क्या बस काफी है मैनू ओ मुहम्मद तेरी या रसूल अल्लाह मैनू ते तुहाडी मुहब्बत दा खजाना काफी है औलाद जांदी है ते जाए लोग इन्हां दा दीन ते कुछ लगा जे ते इन्हां नूं दीन दी कदर जे इन्हां नूं दीन दी कदर है साडा नहीं लगा साडा खर्च नहीं होया सानू कदर नहीं दीन दी कदर वेखनी जे ते किते दीन दी कदर अपने सीने विच लैके मैनू बिलाल उमैया दियां मारां खांदा होया नजर आ रहा है अल्लाह अकबर उतो मार पैंदी है थले आवाज निकलदी है अल्लाहु अहद उतो मार पैंदी है थले आवाज आउंदी है अल्लाहु अहद उतो टांगा पैंदियां ने थले आवाज आउंदी है अल्लाह रब्बी अल्लाह रब्बी जे मार मार के उमैया थक जांदा है साह लैण वास्ते बह जांदा है ते नाल ही तड़ी भी ला देंदा है बिलाल ए ना समझी मैं तेनू छड़ दिता है मैं ते तां बैठा के मैं थक गया सा गर्मियां दा सख्त मौसम है बिलाल नु तपदी रेत ते लिटाया होया है सीने दे भारी पत्थर रखिया होया है बाल दफाए उमैया उत्ते आप भी बैठा होया है पर बिलाल की कहंदा सोना बिलाल कहे बिलाल सीने पत्थर कहे बिलाल सीने पत्थर मैनू फुल गुलाब दसेंदा वाह प्यार मुहम्मद वाला इन्ने ही प्यार नाल यार दुरूद ते पढ़ो सल्लल्लाहु सुकून आ जा ठंड पै जा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कहे बिलाल सीने पत्थर मैनू फुल गुलाब दसेंदा वाह प्यार मुहम्मद वाला ते लोलू लज़्ज़तां देंदा किनारों दीन दियां कदरां ने एक सहाबी मेरे नबी सोने कोल आए ने बड़े अक्के थके ते परेशान ते रो रहे ने ते कहंदे ने या रसूल अल्लाह वेंदे होना मुशरक सानू किनियां तकलीफां देंदे ने किनियां अज़माइशां ने या रसूल अल्लाह अल्लाह कोलों दुआ ही कर दे अल्लाह साडी इन्हां कोलों जान छुड़ा दे या रसूल दुआ ही च करो तुहाडे के दुआ करना मुश्किल नहीं ते सोने रब के कबूल करना मुश्किल नहीं मुश्किल अल्लाह इन्हां तो जान छुड़ाए मेरे पैगंबर सोने ने की फरमाया ये नहीं आख्या मैं दुआ कर देना आप फरमाते ने मेरे सहाबी एडी जल्दी परेशान हो गया तुहाडे तो पहला यानी मेरी उम्मत तो पहला एक उम्मत के अंदर ऐसा आदमी गुजरिया है हाय फरमाया उस बंदे नू एक टोया पुट के रोजाना उस टोए के अंदर खड़ा कर दिता जाता और लोहे दियां कलियां नाल ओदे तो मांस खिंचिया दीन कबूल करन दे जुर्म के अंदर होर परेशानियां की ने ओ कोट हिसाब मारिया कि कसूर है मेरे अबू बकर सिद्दीक दा कि कसूर है मेरे फारूक आजम दा कि कसूर है मेरे उस्मान जुन्नूरैन दा कि कसूर है कोट वालिया मेरे हैदर करार दा कि कसूर है मेरे बिलाल दा कि कसूर है मेरे सुहैब ते खुबैब दा कि कसूर है मेरी सुमैया अम्मा दा कि कसूर है अम्मा जिन्निया दा
قصور ایک ہی ہے، بولو قصور ایک ہی ہے۔ وہ کی ہے نہیں، کج وج کے دین دسے ہے، سبحان اللہ، وہ کج وج کے دین دسے ہے، پایا نہیں خوف پھیرا، سبحان اللہ، گج وج کے دین دسے ہے، پایا نہیں خوف پھیرا، توحید تے سنت دا رکھیا اونچا پھریرا، پسینے کفر تے چڑھ کے بانگاں توحید کئیاں، سبحان اللہ، مسلک میرے دی تھماں جگ تے نیان پئیاں۔ بے شک، سبحان اور قاری صاحب میں ایک گل کہن تو نہیں رواں گا کہ علامہ شیر ورگا مینوں نہیں کدھر لبدا، سبحان اللہ، کیوں بھائی؟ بے شک، جدو مینوں وہ جا شیر نہیں کوئی لبدا تو میں اپنے سکول دا نام علامہ احسان کیوں نہ رکھا؟ بے شک، کسی نے مروڑ اٹھ دے پیر کیا بے شک، علامہ شیر ورگا مینوں نے کدھر لبدا، یزدانی بغیر ساڈا اسٹیج نہیں جے پھپدا، تن من نثار کر کے جا رب تو جنتاں لئیاں، مسلک میرے دی تھماں جگ تے نیان پئیاں۔ سبحان اللہ، اللہ اکبر، یہ قصور میرے شہداء دا اور یہ بھی قصور میرے نبی نے پروانے ہیں۔ اب ایک ہوئے پروانہ ہائے مکہ شہر کو تھوڑے جے فاصلے تے میدان ہے، جس میدان کا نام ہے میدان تنعیم، تے نون این یہ میم، تنعیم۔ اس میدان کے اندر اس پروانہ رسول نو سوڑی چاڑھن دی تیاری، نام کی یہ حضرت دیکھو دین دی قدر کرنا ہے۔ آج دے جمعے دا کی عنوان ہے دین دی قدر کینا، اللہ اکبر۔ سوڑی چڑھان دا پروگرام ہے، تو سوڑی چڑھان تو پہلا پوچھیا جا رہا ہے خدیب یار کوئی آخری آرزو تے کر، کوئی آخری خواہش تے کر، تے اے نہیں آکھیا مینوں میرے بچے ملا دیو، اے نہیں آکھیا میری بیوی ملا دیو، اے نہیں آکھیا میری ماں نال تے پیو نال ملاقات کرا دیو، اے نہیں آکھیا کہ مینوں میرا ویر ملا دیو، میری بہن ملا دیو، فرماندے نے جدے کول چلاں اودے کول جان دی تیاری کر لین دیو۔ اور اللہ میرا محبوب ہے تے مینوں محبوب کو جان واسطے تھوڑا جا میک اپ تے کر لینا، سبحان اللہ، آپ کو سبحان اللہ۔ سبحان اللہ، اور نماز اللہ نو ملن واسطے میک اپ اللہ پڑھن دی توفیق دے۔ اللہ نالوں ود کے ساڈا محبوب کوئی نہیں تے محبوب نو میک اپ کر کے ملی ہے، بے شک، کی آندے تے نماز کی ہے کر کے آندے، نماز کی ہے۔ مینوں پتہ ہے تانوں سوال ہونے نے جی تانوں بھی میک اپ کرنا جائز ہے؟ ہاں سانوں بھی جائز ہے۔ اللہ اکبر، اے اللہ دی ملاقات واسطے میک اپ ہے۔ خدا آکھیا مینوں 2 رکعتاں نماز ہی پڑھ لین دیو۔ اللہ اکبر۔ خبیب نے جلدی جلدی نماز پڑھی، 2 رکعتاں پڑھیاں نے تے 2 رکعتاں پڑھ کے للکار دینے، فرماندے نے آ جاؤ، اے نہ سمجھا جے کہ میں موت تو ڈر دیا نماز چھوٹی نماز لمبی کر لئیے، آ جاؤ میں جلدی جلدی تائیں نماز پڑھیے، میں ثابت کرنا چاہنا میں موت تو نہیں ڈردا بلکہ موت میرے کو ڈر دی۔ آ جاؤ ہن سوڑی تے چاڑھن لگے نے تے خبیب نے کی بول بولے، امام بخاری نے اپنی بخاری شریف وچ نقل کی۔
اور تاریخی بول علماء دیا زبانہ تے معروف نے لستو والی ہین اقتلو مسلمن سبحان اللہ لستو والی ہین اقتلو مسلمن علائی شکن کان للہ مسرائی لستو والی ہین اقتل مسلمن یبارک علی اوصال شلو ممزائی ذالک لذات الالہ وَإِن يَشَاء يُبَارِكْ عَلَى أَوْصَالِ شِلْوٍ مُمَزَّعِي کی کہتا ہے میرا خبیب ہائے میرے سینے میں چیر کے رکھ دیتا ہے میرا دل ہلا کے رکھ دیتا ہے میرا ایمان آسمان دیا بلندیاں تک پہنچا کے رکھ دیتا ہے میرے خبیب کے اینا مولا نے فرما دے نے اے خدا نبی اپنے اے خدا اے سبا نہیں کہنا اللہ کیوں نہیں کہنا وہ بھی آندے نے اے سبا مدینے جانا مدینے میرا پیغام ہوائے تم جا کے پہنچانا ہے انہیں تیرے ہوا آرم چوک جا کے بند ہو جائے پیغام اتھی رہ گیا اس واسطے اسی اپنا پیغام ہوا دے حوالے نہیں کرتے اسی خدا دے حوالے کرنے ہاں تے جیڑی شے خدا دے حوالے ہوئے وہ کدے ضائع نہیں ہوتی اے خدا نبی اپنے نو تے دئیس نے ہم میرا مکے والے اصولی دتئی یار خدا بج تیرا ہائے ہائے یار اب نبی اپنے دیتا آئی تے بھیجو خبر غریباں جاندی بار دیدار نہیں ہویا میرے وچ نصیباں وہ شہر مدینے پاک نبی نے تیرے لائے ہوئے تے مکے وچ کفاراں مینوں گھیر پائے ہوئے تے اس گلوں اے تھائے لان آج جرم دے میرا تے اے ہوئی جرم دے میرے علماء دا اے ہوئی جرم دے میرے شہداء دا اور اے ہوئی جرم قیامت تک دے آن والے ساڈے ورگے مرداں اور یاد رکھو انہاں نوں تکلیفاں آئیاں پیس دتا گیا ظلم دیاں چکیاں وچ انہاں اے مشن توحید و سنت والا نہیں چھڈیا انشاءاللہ اسی بھی نہیں چھڈا اس گلوں اے بھائے لاون میں کیوں تیرے سنگ لائیاں کیوں میں واحد رب بجیندا اے ہوئی نے جرم خطائیاں نام تیرے تو اے محبوبہ جے لکھ ہوئے جندوارا اے پترا پترا پترن میرا پر تین تھی مول نہارا کچھ پرواہ نہیں میرے تائیں کچھ پرواہ نہیں میرے تائیں جے میں مارے جاواں وہ سر سجدے نظرانہ کر کے میں قرب حضوری پاواں
आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।